جی السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ سی ٹھیک ہو سٹو؟ میں امید کرنا کہ میرے سارے سجن بھی جی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہو۔ دوستو، کل لائیو پروگرام کا سلسلہ شروع کیتا ہے۔ سارے نال سارے دوست ہیں، خوبصورت شہر نال باوی سی۔ میرا دل آتا پیا ہے کہ اج بھی تسلسل کو برقرار رکھتے ہیں، 2 منٹ دوست نال گپ شپ کر لی ہوں، دل خوش ٹھیک ہوندے۔ دوستو، گل یہ ہے کہ تساں سج نال بانے ہیں، ایک دنوں میسج کرنے ہیں، گل کرنے ہیں۔ ایک دل دی گال ہے جیڑی میں آکھنا چاہنا، تساں آکھنا چاہتے ہو، وہ ایک ذہنی بوجھ ہلکا تھی ویندے۔ جویں جو اج دے میرے پروگرام دا ٹاپک ہے، ساری دھرتی دے خوبصورت شاعر، کوٹدور دھرتی دے مہان شاعر سہی منظور سیال سی ان کی دوجی کتاب سید، جو ایک پہلے ان کی ایک کتاب آئی ہے مندری، خوبصورت ادب کے وزارت ہے، انہوں کی دوجی کتاب سید مارکیٹ چاہیے۔ منظور سیال ساری دھرتی دا خوبصورت شاعر ہے، خوبصورت لکھاری ہے۔ سارے سرکار دوست سجن بیلی شوگر انڈسٹری دے کین ڈپارٹمنٹ دے ایک منیا بنائے آفیسر، شوگر کین گروپ واٹس ایپ گروپ ہے جڑا پاکستان دے تقریباً ملت ہے اپنے یعنی کہ ملازم شامل فیلڈ افسر کو ڈویژن کریں جی ایم تک۔ رانا خالد سنگھ گروپ دے ایڈمن سارے نال پروگرام بھی سنتے پین۔ رانا خالد سنگھ تو جا محبتاں تو پیار ہمیشہ سارے نالے۔ اچھا سی گل کرنے پیا سے جناب سی ہونے دی منظور سیال سی ہونے دی کتاب سید دی۔ منظور سیال نے کتاب سید خوبصورت ٹائٹل دے نال، جویں جو میں تو سید دا ٹائٹل بھی لکھا لے، کتاب ہے سونی کتاب ہے، 176 صفحے دے ان کی کتاب ہے سنا۔ دوستو، شہر سارا پہ ون اجازت ہی بھی، شہر سارا پہ ون اجازت ہی بھی، گول بندہ کوئی میرے میار دا۔ میرا پہلا شعر ہے کتاب دے وچ، جے کو جھوک اگلے شرح لیں کتاب کو چھپے اتے این کتاب دے سرپرستی ساجد بخاری سی ہونی ہے اتے کمپوزن منصور شانی سی دی۔ پروف ریڈنگ حاجی عید احمد دھریجا سی ہونی اتے بندہ اینا چیز ترتیب صادق حسین صادق کنگڑا تے اشرف مشکور سی ہونی۔ پیشکش عمران شاکر میروی ظفر عالم انصاری ٹائٹل تحت جسم دا۔ انہیں خوبصورت کتاب لکھی ہے۔ انہیں دی کتاب دے وچ خاص بہت ساری چیزاں یو جیاں، لیکن اچھا پہلے سے گل کرنے ہیں کہ انہیں دے کتاب دے وچ ڈاکٹر پروفیسر ڈاکٹر عطر محبوب، ڈاکٹر جاوید چانڈو، پروفیسر شبیر
ناصر ظہور دریجہ، ساجد بخاری، عصمت اللہ شاہ، ڈاکٹر سادیہ کمال، صادق حسین صادق، شبیر شرف صادق میر بیگ اتے بشرا قادر جملانی نے مضمون لکھن، جہدے وچ ہر کہیں اپنی اپنی سوچتے ہیں۔ مہران علی سی پر محبت سلسلے پروگرام تے آئے اور پروگرام سنتے پہ ہو، جو ہر بندے اپنی اپنی گل کی کتاب دے بارے۔ میں کچھ لینا پڑھساں کہ پھلاں دی خوشبو عنوان ہے۔ اویں تاں ادب کوئی ہووے، کہیں رنگ وچ ہووے، یا کہیں صنف وچ، یا کہیں دی زبان ہووے، تاں بہت سونا تے من موہنا ہوندے اتے اپنے اندر اپنی وکھری تے نویکلی خوشبو رکھدے۔ جتھاں تک شعر و ادب دی گال ہے تاں اے اپنے اندر ون کو ون دے پھلاں دی خوشبو تے چھال پیش کریں دے۔ بالکل درست ہے، لیکن جیویں گلاب دا پھلاں دا سردار ہے، ایویں صنف شعری سارے انصاف دی سردار ہے تے اگوان ہے۔ منظور سیال جڑا جو ایک نوجوان شاعر ہے، جن دی شاعری مکمل احساسات تے جذبات دی عکاس ہے۔ اے صادق حسین صادق ایم ایس ریکی گل کرن دے بیان صحیح منظور سیال سنگھ ہونے دے حوالے دے نال جو دل دا درد روز رویندے، کوئی پاگل ہے تھاہیں دیندے۔ دل دا درد روز رویندے، کوئی پاگل ہے تھاہیں دیندے۔ سنوے پاگل کوئی نہیں کہندا، سنوے پاگل کوئی نہیں کہندا، کون کتھاں اج توڑ نبھیندے۔ دل دا درد روز رویندے، ہر کوئی پاگل جان کے ساکو، ہر کوئی پاگل جان کے ساکو، نت دے کوڑے لارے لیندے۔ ہر کوئی لالچ ہرس ہوس وچ بے دے گھر کو پاہی لیندے۔ ہر کوئی لالچ ہرس ہوس وچ بے دے گھر کو پاہی لیندے۔ رستے اتے رازن دسدن، رازن کوئی نہیں رستہ لیندے۔ کہکوں حال سناوے، چپے اپنے نال علیندے۔ رکھ منظور امید خدا تے، رکھ منظور امید خدا تے، آخر اللہ توڑ پجیندے۔ منظور سیال نے اپنی غزل دے وچ سونی تے من موہنی گل کرے دے بیان تے منظور سیال دی شاعری دے وچ ویسے بھی تساں دیکھ سو کہ خوبصورت رنگن، خوبصورت مٹھاس ہے۔ انہاں دی شاعری مکمل طور تے چس چویندی ہے۔ جو فقیر آئے خرید دا سوال تھے، جواب آئے تو معاف کر کمال تھے۔ فقیر آئے خرید دا سوال تھے، جواب آئے تو معاف کر کمال تھے۔ کریں تہا سے بادشاہ جہان دے، کریں تہا سے بادشاہ جہان دے، سارے سکھ دا سج منے زیوال تھے۔
اجاں ہے رات بھوگ گن ہجر میاں، اجاں ہے رات بھوگ گن ہجر میاں، ہجر دے بعد میرا آن وصال تھے۔ جو خوبصورت انداز سنگھ منظور سیال سنگھ دا تے سونے لبولے جے دے شاعر ہیں کہ تو نہیں ملا تا مر گیا حامی سروں، تو نہیں ملا تا مر گیا حامی سروں، ہونے تا سا میرا بحال تھے۔ شہر دا بادشاہ ساڑے خلاف ہا، کداں او جیت ساڑی تے نحال تھے۔ میرے درو دیوار کولوں کچھ کی نہیں، میرے درو دیوار کولوں کچھ کی نہیں، جو کہ جتی اداس اج سیال تھے۔ فقیر آئے خیرات دا سوال تھے، دکھیں دردیں دی انتہا وانگو۔ دیکھو منظور سیالوان دی جیڑی بھی شاعری پڑھو، غزل ہوئے، گیت ہوئے، نظم ہوئے، ڈوڑا ہوئے، ہر صنف ہر شعر خوبصورت درد ہیں، گالیاں جو محبت بہت ضروری ہے، محبت آس جیون دی، محبت عکس جیون دا، محبت آس جیون دی، محبت عکس جیون دا، محبت ساہتے پڑتے ایک انوکھا رقص دنیا تے، کہیں کو ڈا نہیں آندا، کوئی کہیں رمز وچ نچ دے، کوئی لے تو ترٹ ویندے، ولا جیون تو ہٹ ویندے، کوئی لے تو ترٹ ویندے، ولا جیون تو ہٹ ویندے، محبت دل دی دھڑکن وچ مچلدے زندگی دے راز وانگوں ہے، محبت ساہ دی ڈوری ہے، کتھائیں ڈوری ادھوری ہے، مگر کہیں جا تے پوری ہے، محبت پر ضروری ہے، محبت بہت ضروری ہے، محبت بہت ضروری ہے۔ انہاں پہلے نظمہ سنائے میں تو ہوں، نظمیں دے وچ بھی خوبصورت رنگ ہیں، غزلہ سنائے غزلیں دے وچ بھی خوبصورت رنگ ہیں، انہیں دی ہر شاعری دے وچ مٹھے رنگ ہیں، سونے رنگ ہیں، جویں جو عشق پنل ہوندے، عشق مجنون ہوندے، عشق پنل ہوندے، عشق مجنون ہوندے، عشق رانجھن ہوندے، عشق سولی ہوتے، عشق نیزے ہوتے، عشق کربلا دے وچ۔ جو میرا سونا تے میٹھا پیرا نعمان خان سعودی عرب تو سب سنتے پن۔ نعمان خان دا کیا حال ہے؟ ٹھیک ہو، سیٹ ہو، مزاج ٹھیک ہے؟
تھوڑا محبت سہی تساں انج ویلے وقت کٹ کے رہی تے سکو سنتے بیٹھے ہو اے عشق نظم دا عنوان ہے اتے میں اے نعمان خان عرف نومی خان دے نظر کرے سا کہ عشق پنال ہوندے عشق مجنوں ہوندے عشق رانجھان ہوندے عشق پنال ہوندے عشق مجنوں ہوندے عشق رانجھان ہوندے عشق سولی ہوتے عشق نیزے ہوتے عشق کربلا دے وچ عشق منگے ہوتے ون کے کھیڈدا بھی ہے عشق کھلیا بھی ہے اتے رلیا بھی ہے میں منیدا نمی عشق بھلیا بھی ہے عشق پانی دے وچ وہ علی بن گئے عشق پانی دے وچ وہ علی بن گئے عشق بن کے رہیں عشق رونا بھی ہے عشق پاگل بھی ہے عشق گالا بھی ہے عشق مسجد مسیتیں دے اندر ملے عشق نچتا دے جی ابو بکر سنگھ جب محبتہ جناب عشق جھمدا ودے عشق دولی دے پیریں کو چمدا ودے عشق ظاہر بھی ہے عشق باطن بھی ہے عشق گولن کیتے خانے کعبے گیاں سائیں دے روزے اگتے عشق رج کے ڈٹھم عشق روندا ڈٹھم بل الانا بھی ہاں اچھا اتھا ہونے بیا کتھا ہونے اچھا اتھا ہونے بیا کتھا ہونے عشق آنکھے میں کوں تیری کھل دے اندر عشق آنکھے میں کوں بیا کھل دے اندر تیری دل دے اندر میں جو سمجھا ہی میں کو میں لگے عشق اللہ دے عشق اللہ دے جی ابو بکر سہی تو محبت سرکار جو ڈوڑے دی فرمائش کی تھی سہی بالکل بالکل ابو بکر سہی تھوڑا حکم سے رکھی پہ سارے ماندہ وسبا وسوں ہے ابو بکر سہی سارے ماندہ وسبا وسوں ہے پر وسوں واسے بدلے گئے سارے ماندہ وسبا وسوں ہے پر وسوں واسے بدلے گئے گئے بدلے 7 آسمان دکھا کر منہ نمراسے بدلے گئے آسے تولا تول گھٹیں دے گئے ساکو کر ماسے بدلے گئے منظور او ملک وٹا ٹر گئے سارے گل دے کاسے بدلے گئے سارے گل دے کاسے بدلے گئے جی مجاہد کیتر سہی جناب ونجا محبتہ سہی تساں متواتر سارے پروگرام دے وچ شمولیت تیار کرنے لگے اچھا دوستو ٹاپک دا عنوان سارے پروگرام دا عنوان بھی آئی صحیح منظور سیال ہوندی کتاب سیت جڑی پچھلے دن آئیے خوبصورت کتاب ہے ان دے وچوں انتخاب اساں جناب ان کو پڑھ کے سننے پٹیا سے میں کو بولن کیوں نہیں دیندا تو
میں کو بولن کیوں نہیں دیندا تو میں کو ایک واری تاں بولن دے ایک لفظ تاں دینن اللہ دی دینن اللہ دی میں کو اپنے لب تے چولن دے میں کو بولن دے میں کو بولن دے میں درد سنینا سنتا سہی ایک گال کریندہ سنتا سہی میرے ملک چ آپ تڑاپی ہے ہر بندہ آپ تڑاپ وچ ہے میرے ملک دے لیڈر ظالم ہیں میرے ملک چ آپ تڑاپی ہے ہر بندہ آپ تڑاپ وچ ہے میرے ملک دے لیڈر ظالم ہیں فرعون جا شکلاں دیندے ہیں اتنا انصافی زور تے ہے ات رشوت دیمک بن گئی ہے میرے ملک جا پاڑا کھا گئی ہے ایویں لگ دے مرنا کہیں کہیں ات ہر کوئی اپنے پیٹ کیتے بس بیدا پیٹ کپیندا پے بس بیدا پیٹ کپیندا پے منظور سیال غزل ہوئے یا نظم ہوئے گیت ہوئے ہر صنف ہر شعر دے وچ دردن دکھن منظور سیال سے ہونے دی شریعت جناب شوکت مرتلا سنگھ بھی سارے نال سانج کی تھی سائیں شوکت مرتلا سنگھ اساں تھوڑی کہیں سونے جہیں گال دے منتظر ہیں کوئی گال سنے سو چاہ میسج کرے سو کہ اساں کو دوست نال بھی شیئر کرے سو مجاہد اقبال کہتے سنگھ فرمینن کے ساتھ جاتے پہوے مہربانی محبتہ سائیں شوکت مرتلا سائیں ہونی سارے بزرگوں استاد درجہ رکھ دے ہو جو سیون دی ایک نظم آ گئی ہے سارے سامنے کہ اساں بھول گئے ہیں انسان جو ہیں نہیں فرق آیا تیری شان دے وچ اساں بھول گئے ہیں انسان جو ہیں نہیں فرق آیا تیری شان دے وچ منظور سیال ہونے دی ایک نظم جو نے کشمیر دے حوالے نال شکوہ تے جواب شکوہ لکھی دوستوں میں جتنا کچھ کلام سننا بیٹھا تو ہوں یہ منظور سیال دی کتاب سید دے وچوں انتخاب کر کے سنا بیٹھا کیونکہ منظور سیال سیال دی سید کتاب ہونا نمی آئی ہے پچھلے دن ہمارا پروگرام بھی آسنا کتاب رونمائی دا تا گال تھی بھی ہے کہ اساں بھول گئے ہیں انسان جو ہیں نہیں فرق آیا تیری شان دے وچ تیری ذات اویں رب اکبر ہے این سارے جمل جہان دے وچ تیرا پیار تماتوں ود کے ہے رکھ اپنی بس امان دے وچ تیرے نام دے کلمہ گوتا ہیں نسے مطلب نا فرمان دے وچ تیری قدرت دی کوئی حد کہنی اسا اج بھی ایمان چ ہیں
سارے حال تے نظر کرم دی کر رت ہولی دے میدان وچ ہیں ذرا دیکھ تسی کشمیر کیویں پامال ہندو راج دے وچ ہن روز دے اتنے سالیں تو بندوقیں دے گن گاج دے وچ نہیں عصمت رہی محفوظ اتھاں بدماش کمین سماج دے وچ پے بنرے ملدن بنری کو گل کفنی پا کے داج دے وچ این ظلم دی کالی رات دے وچ کیا تیری ذات حجاب وچ ہے جیڑا ظلم روایت تھیندا پے کیا کہیں انسان کتاب وچ ہے اور جیڑی جنت وچ تمثیل بنی اج اون وادی کشمیر دے وچ ہم شیر بچا نہیں سکدا کوئی نہیں طاقت رہ گئی ویر دے وچ جھٹ زندگی دے پے نبھدے ہن تو آپ دسا توقیر دے وچ جڑی چاوے لاش بیراویں دی کیا حوصلے ہن ہم شیر دے وچ اج اتوی بھیج ملک اپنے تو واقف ہیں نہ خبر تنے یا بھیج ولا جھٹ پکھیاں دی تو مالک ہیں نہ بھرتا نے کشمیر دے حوالے نال منظور سیال سنگھ دا شکوہ ہے تے اندے جواب شکوے دے وچ جواب ہے کہ تائیں آپ کو آپ سنجاتا نہیں تو جان کے پیں خرافات دے وچ انسان بڑا تے کوئی شرف دیتے تو افضل ہیں درجات دے وچ کائنات دی کوئی شے نہیں بولوں کوئی وزبر نہیں اوقات دے وچ تیرے تابع امر ہے خلق تیری تخلیق شدہ کائنات دے وچ تو ہٹ گئے اپنے رستے تو تائیں اپنے آپ سنائے اپنے آپ کو آپ ونجائے تکریم تیری وچ ملک جھلیں تیری ذات کو میں مسجود بنائے تو آپ ہمیشہ منکر تھیں کت نال میرے تائیں پیار کیتے تو آپ ہمیشہ منکر تھیں کت نال میرے تائیں پیار کیتے پانچ وقت میں تے کو سڈ مارے تائیں آپ فرار اختیار کیتے تائیں آپ فلا تو منہ موڑے میرے مد کونوں انکار کیتے شیطان دشا تو مستی وچ تائیں سر تو پانی تار کیتے میں اج بھی رب رحمان ہی می ذرا نیواں تھی کہ آتا سہی کل ملک زمین تے لائے آسن کچھ تو اخلاص دکھاتا صحیح جی دوستو یہ گال مار کہنے پہ آس سی منظور سیال سی ان دی کتاب سیت تے اتے اوندا منتخب کلام بھی دوستے دے سننے پہ آسے دوستو منصور سیال سارے وسیب دا ساری دھرتی دا سارے وسبے دا سارے علاقے دا سرکستان دا خوبصورت شاعرے وہ ہر حوالے نال اگر شاعری دی حوالے نال لکھو تو اوندا کوئی وصا لکھا نہیں این دور دے وچ این اوکھے لکھے تے مندے دور دے وچ انہیں دا شعر لکھ کے کتابیں چھپوانا یہ بھی ایک سرکی ادب دا ودھارا ہے سرکی ادب دے کیتے وہ سونا کام کریں دے پائیں اچھا دوسری گال ہے کہ اگر انسانیت دے حوالے نال ڈٹھا ونجے تو ملن ساز بندہ ہے نہ کہیں دی تیری دا نہ کہیں دی میری دا کم نال کم رکھنا والا محبت ونڈانا والا اچھا جس وقت منظور سیال سی ہونے کو ملو تو سچی گال ہے اگر کوئی انسواں بندہ بھی صحیح ہونے کو ملے ملاقات کرے
تو ایویں پتہ لگتا ہے کہ منظور سیال سارا او پچھلے سجے تو سارا واقف ہے. منظور سیال او پرانا سارا یار ہے جبکہ ملاقات تھوڑے پہلی بھی ہو سی. اے اون بندے دی خاصیت ہے, اے اون بندے دی خوبی ہے. منظور سیال سارے یار ہے, یار ہے, غار ہے, سارے استاد دا شاگرد ہے, شک میں وسیم دا شاگرد ہے اتے سونے شعر لکھن والا ہے. دوستو ہن اپنے پروگرام دا وینڈ اپ کرنے پے ہیں. زندگی رہی تا کل بلا کہیں نویں گال دے نال, نویں سوچ دے نال, نویں ٹاپک دے نال تھوڑا ساڈا سانگا تھی سی. یہ وقت اپنے میزبان عبدالرزاق صاحب اجازت دے سو اللہ سونے دے حوالے.